میرے کو بڑی خوشی تھی ہے تو بڑی ایویں سمجھو پھوتے چاہے نا جل میں ہدا جو میں علی آلہ ہاں میں حسین آلہ ہاں میرا فکر کربلا نال تعلق ہے اُن ویلے میرے کو بہت وڈی اندرونی خوشی تھی ہے باہر تے بھاویں تیر برچھاں نیزے لگن کھڑے لیکن اندروں میں خوش ہونا جلے ہی میری یہ خوشی ایک عروج تے پہنچ دیئے تو ولا اندر کنے ایک آواز اندیے وہ تو کینجھا علی علیہ تو کیرا کربلا علیہ تو کیرا حسین علیہ تے امام عالی مقام دے رستے تے کیویں چلی تو تے کیرے مظلوم دا ساتھ دیتے تے کیرے محروم کو حق گھن کے دیتے تے سماج دے وچ کیرے کام ایہو جہیں کیتن جہدے نال اے ثابت تھی وے بھی تو علی علیہ میں تو سیاہ گرد آدمی تو گناہگار ترین آدمی تو غیبتاں کریں دی حسد کریں دی نفرت کریں دی تو بھراویں دا حق کھن دی تو ولا اے ساری پھوت جیری مارکا میں دی او شاؤں تھائی ویندی ہے ولا میں آدھا ہون علی والا بران واسطے حسین والا بران واسطے تے کربلا والا بران واسطے سب میں کو شاید کوئی عمل کرنا پوسی پاکستان زندہ باد